حضرت امام علی مقام حضرت امام حسین رات دا ٹائم تے حضرت امام علی مقام حضرت امام حسین نے اپنے ساری جان نثارہ نو بلایا ہے، خیمے دے اندر آ گئے نے، فرمایا جڑے جانا چاندے ہو چلے جاؤ، انہاں دی جنگ میرے نال ہے، تواڈے نال تے انہاں دی جنگ کوئی نہیں ہے۔ جناب دیا بجھ گیا ہے، دیا بند کر دیتا گیا ہے، جدو دیا روشن ہویا ایک بھی اٹھ کے نہیں گیا ہے، سب نے یک زبان ہو کے کیا حسین آج اگر تیرا در چھڑ کے چلے جاواں گے، تیرا ساتھ چھوڑ کے چلے جاواں گے، قال رسول اللہ نو کی منہ وکھاواں گے، حضرت علی نو کی منہ وکھاواں گے، بی بی پاک خاتون جنت نو کی منہ وکھاواں گے۔ اللہ اکبر کبیرہ دوستان محترم توجہ کرے ہو ذرا، رات دا ٹائم ہے، حضرت امام علی مقام حضرت امام حسین خیمہ دا چکر پہلان دینے، جس خیمے وچو گزر رہے نے، کسی خیمے وچو قرآن پڑھن دی آواز آ رہی ہے، کسی خیمے وچو درود پڑھن دی آواز آ رہی ہے، کسی خیمے وچو جناب والا رسول اللہ تے درود و سلام پڑھن دی آواز آ رہی ہے، کسی خیمے وچ نفل پڑھے جا رہے ہیں، کسی خیمے وچ قرآن پڑھیا جا رہے ہیں، کسی خیمے وچ رسول اللہ تے درود و سلام پڑھیا جا رہے ہیں۔ توجہ دوستان محترم، حضرت امام علی مقام حضرت امام حسین اپنے خیمے دے اندر آ گئے، خیمے دے اندر آ کے رب دا قرآن کھولے آئے، اللہ دی لاریب کتاب کھولیے، پتہ ہے صبح جناب نہیں بچنا ہے، شہید ہو جانا ہے، لیکن رات دے وقت جناب والا قرآن دی تلاوت پہ کر دینے، تھوڑی دیر گزریے، خیمے دا پلو ہٹے آنا، ویکھیا جناب سیدہ زینب پاک سلام اللہ تعالیٰ علیہ خیمے دے اندر آیاں نے فرمایا بھائی جان بڑے درد نال قرآن پہ پڑھ دے ہو، بڑے سوز نال قرآن پہ پڑھ دے ہو، بھائی میں ویکھیا تسا مکے وچ بھی قرآن پڑھے آئے، مدینے وچ بھی قرآن پڑھے آئے، ماں فاطمہ دی گود وچ بھی قرآن پڑھے آ، لیکن اج جویں قرآن پہ پڑھ دے ہو نا، اج تو پہلے تے تسا نے او جا قرآن نہیں پڑھیا۔ حضرت امام حسین نے فرمایا میری ہمشیرہ کل دا دن چڑھن دینا، لوگ ممبرہ تے قرآن پڑھن گے، لوگ مسلیہ تے قرآن پڑھن گے، اے میری ہمشیرہ تیرا بھائی نیزے دی نوک تے بھی قرآن سناندہ نظر آئے گا، قرآن سناندہ نظر آئے گا۔ توجہ کرے ہو دوستان محترم، حضرت امام علی مقام حضرت امام حسین دے کول اپنی ہمشیرہ بیٹھی ہوئی ہے، پھر بھائی تے بہن دیاں کیڑیاں گلاں ہون گیاں، تے کوئی کہنا لگ کہندا ہے اوئے دن ناویدہ گزر گیا تے اگو رات داویں دی تھئیے، نکل کے اپنے خیمے وچو بی بی زینب ٹرویر دے خیمے گئیے، تے پھر جو گلاں پین پھراہن کیتیاں اوتے آپ خدا نو سہیے، پر ساری رات بی بی زینب موویر دا تقدیر رہیے، تے شالا رات محرم والی تے سین برساں دی تھی وے، نہ دن چڑھے تے نہ رات مکے، میرا ویر جدا نہ تھی وے، تے شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہوڑ نہ ماڑیاں پہنا، پر جس پہنوں دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا۔ اللہ اکبر
کبیرہ۔ حضرت امام علی مقام حضرت امام حسین نے اپنی ہمشیرہ نو کچھ نصیحتوں فرمایا نے، فرمایا خیال کرنا میرے جان تو بعد اپنے سر تے مٹیاں نہیں جے پانیاں نے، میرے جان تو بعد اپنے وال نہیں جے کھولنے نے۔ حضرت سیدہ زینب پاک دی عظمت تو قربان جاواں، فرمایا بھائی جان جس علی دا خون تواڈیاں رگاں وچ گردش پیا کردا ہے، اس سے علی دا خون میریاں رگاں وچ گردش کر رہا۔ اے میرے ویرا تیرے جان تو بعد زینب زینب نہیں روے گی، زینب بھی حسین بن جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ رات گزردی چلی جا رہی ہے، رات گزردی چلی جا رہی ہے، تہجد دا ویلا ہویا نا، حضرت امام علی مقام حضرت امام حسین نے فرمایا علی اکبر جا ذرا میدان کربلا نو ویکھ کے آنا۔ حضرت علی اکبر جناب میدان کربلا دے اندر گئے نے، ویکھیا تے ایک مائی ہے جیڑی میدان کربلا دی صفائی پئی کر دیئے۔ اللہ میدان کربلا دی صفائی کی جا رہی ہے۔ حضرت علی اکبر واپس آ گئے، حضرت امام حسین نے فرمایا میرے بچیاں دست سینا کی ویکھ کے آیا میدان کربلا دے اندر؟ فرمایا بابا میں تک کے آیا ہوا ایک مائی ہے جڑی میدان کربلا دی صفائی پہ کر دیے۔ فرمایا میرے بچیاں جاندہ ہیں کون ہے؟ فرمایا بابا نہیں جاندہ ہوا کون ہے؟ فرمایا میرے بچیاں تیری دادی ہے، میری ماں فاطمہ ہے جیڑی میدان کربلا دی صفائی پئی کر دی۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ، حضرت امام علی مقام حضرت امام حسین صبح دا ویلا ہویا، فرمایا علی اکبر اذان پڑھ۔ ہائے ہائے ادھر بھی اذاناں دتیاں جا رہیاں، ادھر بھی اذاناں دتیاں جا رہیاں، ادھر بھی نمازاں پڑھیاں جا رہیاں، ادھر بھی نمازاں پڑھیاں جا رہیاں، ادھر بھی قرآن پڑھیا جا رہا، ادھر بھی قرآن پڑھیا جا رہا، ادھر بھی اذان ہے، ادھر بھی اذان ہے، ادھر بھی نماز ہے، ادھر بھی نماز ہے، پر عجیب نماز پڑھنا لینے، عجیب قرآن پڑھنا لینے، عجیب اذانہ دینا لینے، اور جنہ وچ نماز وچ درود پڑھ دینے انہاں نو قتل کرن دا ارادہ بھی رکھ دینے۔ حضرت علی اکبر نے اذان پڑھیے، علی اکبر نے آخری اذان پڑھیے، حسین نے آخری زندگی